بدر دے اندر 70 کافر مارے گئے، انہاں دے خود اوتے وان کے انہاں دے نال گفتگو کرو جتا ابو جہل وغیرہ پیا ہویا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم اون قلیب بدر تے بدر والے خود منڈی تے اون دی کنارے دے تے کھڑ کے سارے کافراں دا نام چا چا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال خطاب فرمایا ہے۔ حضرت جبریل علیہ السلام نے فرمایا یا رسول اللہ تساں انہاں دے نال گفتگو کرو، اللہ پاک تھوڑی ساری دی ساری گفتگو عالم برزخ دے پردے ہٹا کے انہاں کو سنوا دے سی۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے نال جڑی گفتگو فرمائی دے الفاظ حدیث پاک دے سارے کتاباں دے اندر حتیٰ کہ بخاری شریف دے اندر موجود ہیں۔ نبی پاک نے اس واسطے کی دائی تاکہ انہاں کو حسرت دیوان واسطے اور انہاں کو مزید شرمندہ دے شرمسار کرنے واسطے فرمایا ینادیہم باسمائہم، نبی پاک نے نام انہاں دے اپنے بھی چاہے انتے و اسمائی آبائیم، انہاں دے پیوان دے نام بھی چاہ کے آکھائی آیا سرکم انکم اطعم اللہ